میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے امام نٹایا رب دے شیر دلیراں میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو گردائے اس گل تو منکر سڑدائے اس گل تو منکر سڑدائے اینے پتر جو زہرا دے اینے پتر جو زہرا دے اے درد نشانی ہے امی عائشہ لوگو حسنین دی نانی ہے اینے پتر جو زہرا دے اے درد نشانی ہے امی عائشہ لوگو حسنین دی نانی ہے اے رتبہ ختیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے رتبہ ختیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے شجرہ اکو گردائے اس گل تو مومن دا سینہ ٹھر دائے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اکبر اللہ ختم نبوت 10 سالار آیا ختم نبوت 10 سالار آیا نبوت بوئے او مار آیا ہن قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکدا میرے آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اکبر